مشرق وسطیٰ وچ جنگ بندی اتے وڈی پیش رفت۔ امریکہ تے ایران نوں جنگ ختم کرن دا منصوبہ موصول ہو گیا۔ خبر رساں ادارے رائٹرز نے دعویٰ کیتا ہے کہ پاکستان ولوں جنگ بندی لئی جامع منصوبہ پیش کیتا گیا ہے۔ پاکستان دے جنگ بندی منصوبے اتے دوویں ملک غور کر رہے نیں۔ پاکستان دا پیش کردہ فریم ورک دو مرحلیاں اتے مشتمل ہے۔ پہلے مرحلے وچ فوری جنگ بندی تے فیر مستقل معاہدہ ہووے گا۔ جنگ بندی دے فوری نفاذ تے آبنائے ہرمز نوں کھولن دی تجویز شامل۔ رائٹرز نال گل کردے ہوئے ایرانی عہدیدار نے آکھیا، مجوزہ منصوبے دا جائزہ لے رہے ہاں، کسے ڈیڈ لائن یا دباؤ نوں قبول نہیں کراں گے۔ پاکستان نے یو اے ای دے 3.5 ارب ڈالر سمیت جون تک 4.8 ارب ڈالر دیاں ادائیگیاں دا بندوبست کر لتا۔ ذرائع دا دعویٰ، آکھیا دوست ملکاں نے پاکستان نوں 5 ارب ڈالر توں ودھ دی فراہمی دی یقین دہانی کرا دتی۔ ذرائع دے مطابق مجموعی طور اتے یو اے ای نوں 3.5 ارب ڈالر دے تن مختلف فورم دیاں ادائیگیاں ہونیاں نیں۔ باہم منسلک ہوندی دنیا وچ عدالتی نظام وکھ نہیں رہ سکدا۔ ترکیے دے عدالتی جدت ویکھ کے خوشی ہوئی۔ چیف جسٹس پاکستان یحییٰ آفریدی دا پاکستان تے ترکیے دے وچکار عدالتی تعاون دے فروغ دی مفاہمتی یادداشت اتے دستخط دی تقریب نال خطاب۔ آکھیا ترک وفد دا دورہ تاریخی تے برادرانہ تعلقات دی علامت ہے۔ مفاہمتی یادداشت دوواں ملکاں دی عدلیہ لئی اہم ہے۔ امریکی صدر ٹرمپ نے ایران نوں دتی گئی ڈیڈ لائن وچ 24 گھنٹے دی توسیع کر دتی۔ معاہدے لئی منگل راتی 8 وجے ایسٹرن ٹائم the ویلا دے دتا۔ ٹرمپ نے آکھیا منگل نوں ایران وچ پاور پلانٹ تے برج ڈے ہووے گا۔ ایران وچ بجلی گھراں تے پلاں نوں اکٹھے نشانہ بنایا جاوے گا۔ آکھیا آبنائے ہرمز کھولو، نہیں تے تہانوں جہنم وچ سٹ دتا جاوے گا۔ ٹرمپ اج اوول آفس وچ فوجی قیادت نال نیوز کانفرنس کرن گے۔ ایران نے ٹرمپ دی دتی ہوئی ڈیڈ لائن مسترد کر دتی۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا آکھنا ہے کہ ٹرمپ دے بیان انہاں دی مجرمانہ سوچ دی عکاس نیں۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دے سینئر مشیر علی اکبر ولایتی نے آکھیا، مزاحمتی محاذ دی متحدہ کمان باب المندب نوں وی آبنائے ہرمز ورگا سمجھدی ہے۔ وائٹ ہاؤس نوں دوبارہ ایہہ غلطی نہیں دہرانی چاہیدی۔ عالمی تجارت تے توانائی دا بہاؤ اک وار وچ مفلوج ہو سکدا ہے۔ امریکہ تے اسرائیل اتے نویں حملے، تہران سمیت 12 شہراں وچ بمباری، چھ بچیاں سمیت 24 بندے شہید۔ ایرانی میڈیا دے مطابق تہران دے جنوب مشرقی رہائشی علاقے وچ حملے دوران تن رہائشی عمارتاں مکمل طور تے تباہ۔ پاسداران انقلاب دے انٹیلیجنس چیف میجر جنرل مجید خاتمی شہید۔ دوجے پاسے لبنان وچ بیروت دے علاقے وچ اسرائیلی بمباری نال اٹھ بندے شہید تے 55 زخمی ہو گئے۔ ایران دا جوابی وار، اسرائیل اتے میزائلاں دی برسات، وسطی اسرائیل دے 15 تھاواں نوں نشانہ بنایا گیا۔ تل ابیب وچ اک عمارت تباہ، دیمونا وچ اسرائیلی پیٹروکیمیکل اتے حملہ کیتا گیا۔ پچھلے دیہاڑے حیفا وچ میزائل حملے نال ست منزلہ عمارت زمین بوس ہو گئی۔ تباہ شدہ عمارت دے ملبے وچوں دو لاشاں برآمد، ہور دی تلاش جاری۔ اسرائیل اتے کلسٹر میزائل نال تازہ حملہ کیتا گیا۔ وزیر اعظم نال وزیر ریلوے حنیف عباسی دی ملاقات، پاکستان ریلوے دی کارکردگی، جاری اصلاحات تے مستقبل دے منصوبیاں اتے گل بات۔ شہباز شریف نوں پاکستان ریلوے دے آپریشنل امور اتے بریفنگ دتی گئی۔ وزیر اعظم نے آکھیا، حکومت عوامی فلاح و بہبود دے ایجنڈے اتے کاربند اے۔